لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم آمنت بالله صدق الله العظيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي یا خاتم النبیین زینت محفل عزت مآب سالک طریقت عامل شریعت داعی کتاب و سنت خواجہ خواجگان حضرت علامہ مولانا پیر محمد حسن الحسنی الباروی دامت برکاتہم العالیہ یادگار اسلاف حضرت علامہ مولانا مفتی غلام صدیق باروی صاحب دامت فیوزہم العالیہ برادر مکرم فاضل محتشم سند المدرسین حضرت علامہ مولانا مفتی عبدالعزیز باروی صاحب دیگر برادران اسلام احباب اہل سنت اللہ وحدہ لا شریک جل جلالہ وعظم شانہ وعز برہانہ دی حمد و ثناء اور درود و سلام علی سید خیر الانام ہدیتاً تحفتاً نذرانتاً عرض کرن تو بعد اللہ وحدہ لا شریک دے فضل و کرم اور حضور نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی نظر عنایت دنال اس وقت اس تمام حضرات اور بندہ ناچیز اس عظیم الشان انتہائی بابرکت اور باسعادت محفل میلاد دی اندر شریک ہیں دلی دعا ہے اللہ وحدہ لا شریک منتظمین دے انتظام معاونین دی معاونت آپ سب حضرات دی تشریف آوری اور بندہ ناچیز دی حاضری کو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرماوے رب ذوالجلال نے انسانیت دی ہدایت اور رہنمائی واسطے بھولے ہوئے لوگوں کو صراط مستقیم دے اوتے چلاون واسطے اپنی توحید اور اپنی ذات دی معرفت واسطے انسانیت کو گمراہی دے اندھیریاں تو کٹ کے نور ہدایت عطا فرماون واسطے کم و بیش 1,24,000 انبیاء کرام علیہ السلام کو اس فرش زمین دی زینت بنائے رب ذوالجلال نے اپنی تمام مخلوقات دے وچوں انبیاء کرام علیہ السلام کو عظیم مرتبہ اور مقام عطا فرمائے مقام نبوت اور مقام رسالت یہ محنت عبادت یا ریاضت دے نال نہیں ملدا
بلکہ رب ذوالجلال نے ازل تو جنہوں کو چن گیا انہوں کو نبوت اور رسالت دا مقام عطا فرما چھوڑے، والتمام انبیاء کرام علیہ السلام دے وچوں رب ذوالجلال نے تمام انبیاء دی امامت اور تمام رسول کرام دی سیادت دا تاج سارے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دی ذات بابرکات کو عطا فرمائے۔ رب ذوالجلال نے تمام رسول کرام کو جو مراتب اور کمالات عطا فرمائن، ورفع بعضهم درجات، وہ تمام عظمتاں اور شانہ رفعتاں اور بلندیاں اپنے پیارے محبوب کو عطا فرما کے والمزید رب ذوالجلال نے انہاں نبیوں دے مقام دے ہوتے کئی درجے اپنے پیارے محبوب دے ذکر کو بلندی عطا فرمائی ہے۔ اللہ وحدہ لا شریک نے اپنے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دی عزت اور تکریم آپ دے ذکر پاک دی بلندی دی نسبت اپنی ذات بابرکات دی طرف فرمائی ہے، اس واسطے کہ کل من علیہا فان، اس کائنات دی اندر ہر شے دے ہوتے فنا ہے، لیکن ہر کہیں دی فنا برابر نہیں، اپنی اپنی قدر و منزلت دے مطابق ہر کہنے اس عالم دنیا تو روانہ ہومڑے، بھلے ایک لمحے واسطے کیوں نہیں، ایک لحظے واسطے کیوں نہیں، ہر کہیں دے ہوتے ایک دیاڑے فنا ہے۔ واجب الوجود صرف اللہ تعالیٰ دی ذات بابرکات ہے۔ اگر پیارے محبوب کریم دی عزت اور تکریم آپ دے ذکر پاک دی نسبت کائنات دی طرف ہوں دی تو کوئی بندہ یہ آکھ سکتا ہی کہ کائنات دے ہوتے بھی ایک دیاڑے فنا ہے، آسمانہ بھی ختم ہومڑے، زمینہ بھی ختم ہومڑے، لہٰذا اس کائنات دے اندر ایک لحظے واسطے تا محبوب دا ذکر ختم ہو سی، چونکہ کائنات دے ہوتے فنا ہے۔ رب ذوالجلال نے کائنات دے اندر کہیں دی طرف بھی محبوب دے ذکر پاک دی بلندی دی نسبت نہیں فرمائی، بلکہ فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اس دی اندر راضی ہے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، کہ باقی ذات صرف اللہ تعالیٰ دی ذات بابرکات ہے، جس طرح اللہ دی ذات باقی ہے، انوے پیارے مصطفیٰ کریم دا ذکر بھی باقی ہے، ذکر مصطفیٰ دے ہوتے فنا کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام آپ اس عالم خلق دے اندر اپنی عزت اور تکریم دے حوالے دے نال کہیں دے محتاج نہیں، بلکہ رب ذوالجلال نے ساری کائنات کو اپنے پیارے محبوب کریم دی ذات بابرکات دا محتاج بنائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا الناس کلہم یحتاجون الیہ، پوری انسانیت میں مصطفیٰ دے دروازے دی محتاج ہے، حتیٰ ابراہیم، حتیٰ کہ میرا دادا ابراہیم بھی بے شک بڑا مرتبہ اور مقام ہے، لیکن وہ بھی میں پیارے مصطفیٰ محبوب دے محتاج ہیں۔ رب ذوالجلال نے اس عالم خلق پوری دنیا کو اپنے پیارے محبوب کریم دا محتاج بنا چھوڑے، مگر پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ اس عالم خلق دے اندر عزت اور تکریم، مرتبہ اور مقام، رفت اور بلندی دے اعتبار نال آپ کہیں دے محتاج نہیں کہ کوئی آپ دا ذکر کرے تو ذکر کو بلندی ملے، کوئی آپ دی عزت اور تکریم کرے تو اس عزت اور تکریم دی وجہ تو آپ کو مرتبہ اور مقام ملے، یا صاحب نے عزت اور تکریم کی تھی اس وجہ تو مرتبہ اور مقام ملے۔ نہیں، رب ذوالجلال نے فرمایا اسا اپنے پیارے محبوب دے ذکر کو خود بلندی عطا فرمائی، اس بات کی طرف اشارہ ہے کہ اگر ساری کائنات کو عظمت شان مل لیے تو دروازہ مصطفیٰ محبوب دے تو مل لیے۔ اللہ وحدہ لا شریک نے سارے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم کو جو مرکزی نام نامی اسم گرامی عطا فرمائے، آپ دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اور احمد مجتبہ، انہاں دوہاں نامہ دے اندر دیکھو محب اور محبوب دی آپس دی اندر نسبت ہے۔ رب ذوالجلال نے فرمایا اے پیارے محبوب، جس وقت میں مالک ہو کے، میں قادر مطلق ہو کے تواڈا ذکر کریں دا، تواری حمد و ثنا، میں مالک ہو کے تو کو مراتب اور کمالات عطا فرمیں دا، تو اے پیارے مصطفیٰ کریم تو سب بنویں دے محمد، کیونکہ محمد اس ذات کو آدن الذی یحمد حمدن بعد حمدن کرتن بعد کرتن، کہ جنہ دی ہر لمحے تعریف ہوئے، ہر گھڑی جنہ دی تعریف ہوئے، ہر لحظہ تعریف ہوئے، یعنی کوئی زمان اور کوئی مکان جنہ دی تعریف تو خالی نہ ہوئے، اس ذات کو محمد کریم دی ذات ببرکات آدن۔ رب ذوالجلال نے فرمایا محبوب، میں جس وقت تاری ثنا بیان کرے تا تسا محمد وَإِذَا حَمِدْتَنِي، اور جس وقت اے پیارے محبوب تسا
میں اللہ دی حمد و ثنا بیان کریں دے وے تو تسیں وے فانت احمد تس احمد ہی وے کہ کائنات دے اندر جتنا لجپال نبی نے اپنے رب دی تعریف کی تھی یہ ساری دنیا نے مل کے بھی رب دی تعریف نہیں کی تھی. نعرہ تکبیر، نعرہ رسالت. سارے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ احمد اس عالم خلق دے اندر نبی پاک علیہ السلام نے سب تو زیادہ رب ذوالجلال دی تعریف بیان کی تھی، رب ذوالجلال دی عبادت کی تھی. اس واسطے کہ اس عالم خلق دی ابتدا نبی پاک علیہ السلام دی ذات بابرکات ہے. الشفاء دے اندر موجود ہے، پیارے محبوب نے فرمایا یسبح ذالک النور وتسبح الملائکۃ بتسبیحہ. اس عالم خلق دے اندر سب تو پہلے رب ذوالجلال نے میرے نور گرامی کو تخلیق فرمائے، اس تو بعد ملائکہ دی جماعت، ارواح انبیاء، عرش اعظم، کرسی لوح اور قلم. پیارے محبوب نے فرمایا سب تو پہلے میرے نور گرامی نے اللہ تعالیٰ دی تسبیح بیان فرمائی ہے. ون سارے ملائکہ رب دی تسبیح بیان کریں دے ہن تو میں مصطفیٰ دے کولو سن کے اپنے رب دی تسبیح بیان کریں دے ہن. نبی پاک علیہ السلام آپ نے سب تو پہلے اس عالم خلق دے اندر رب ذوالجلال نے دی حمد و ثنا بیان کی تھی، رب ذوالجلال دی تعریف کی تھی، رب ذوالجلال دی عبادت کی تھی. تو اس دے اندر کتنا بڑا اعزاز ہے کہ رب ذوالجلال نے فرمایا پیارے محبوب اساں تو کو محمد بنائے، یعنی خود رب ہو کے جس محبوب دی ذات و برکات دے اوتے درود بھیجے، خود رب ہو کے جس پیارے مصطفیٰ محبوب دی ثنا بیان کرے قدسیاں دے سامنے، خود رب ہو کے جس محبوب دے ذکر کو بلندی عطا فرماوے، اس ذات کو پیارے محمد کریم علیہ تحیت و تسلیم دی ذات و برکات آدن. چونکہ رب ذوالجلال نے رب ہو کے اپنے محبوب کو اتنی عزت، مرتبہ اور مقام، کمالات عطا فرمائیں. اس واسطے قادر مطلق نے اپنے بندیاں دے کولو حضرت آدم علیہ السلام تو گن کے قیامت تک آمن والے آخری انسان تک اپنے تمام بندیاں دے ہوتے لازم فرمائے کہ تسیں میرے محبوب دی تعظیم اور تکریم، ادب اور احترام کرو. اس واسطے کہ میں اللہ نے جگ جوڑے ہی محبوب دی عزت واسطے کے، محبوب دی تکریم واسطے کے. ما خلقت الدنیا واہلہا الا لأعرفہم کرامتک ومنزلتک عندی. رب ذوالجلال نے فرمائے محبوب اصل ساری کائنات تخلیق ہی واسطے فرمائیے تاکہ دنیا والے کو پتہ چلے کہ میں مالک نے تو کو مرتبہ اور مقام کتنا عطا فرما چھوڑے. سیدنا آدم علیہ السلام آپ دی زبان دے ہوتے نبی پاک علیہ السلام دی شان ہے. سیدنا عیسی علیہ السلام دی زبان دے ہوتی آپ دی عظمت دے چرچے گئے. ہر نبی نے اپنے اپنے دور دے اندر پیارے محبوب دی عزت اور تکریم، ادب اور احترام دا درس دیتے. اور قرآن کریم نے، قرآن تو میرے کریم آقا دی حمد و ثنا ہے، میرے پیارے مصطفیٰ کریم دے خلق عظیم دا نام پاک قرآن ہے. تو ساری زندگی دے اندر دو عظیم چیزیں، ایک ایمان اور دوسرا اسلام. ایمان اور اعمال صالحہ. یاد رکھے نماز، روزہ، حج، زکات، کہیں بھی عالم دے کو پوچھو کہ اے جڑے ارکان ہیں یہ ارکان ایمان ہیں یا ارکان اسلام ہیں. نماز ہے افضل ترین عبادت کہ نماز کے اندر ہی بندے کو مقام احسان مل دے. یعنی اگر کوئی بندہ اللہ دے انوار و تجلیات دیکھنا چاہ دے، اس دی شان قدرت دے مطابق تے مکان میں احسان نبی پاک دے فرمان دے مطابق نماز دے اندر مل دے. انت عبد اللہ کانک تراہ، اے بندہ رب دی عبادت کر اور اس طریقے دے نال اس مقام تے پہنچ کے عبادت کر کہ اس پاسو تو رب دی نماز پڑھتا ہوئے اور پرلے پاسو تو اپنے رب دے انوار اور تجلیات دی زیارت تے دیدار کرنا ہوئے. فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ. اگر یہ مقام حاصل نہیں تو کم از کم یہ یقین کر گئے اگر تو نہیں دیتا تو قادر مطلق تو تے کو دے دے. نماز افضل ترین عبادت ہے، روزہ، حج، زکات ارکان یہ دین اسلام جب بنیاد ہے. لیکن ارکان اسلام تگن ارکان ایمان کیا ہے، ایمان دا رکن کیا ہے اور بنیادی رکن ایمان دا کس چیز نہ ہے. سورۃ الفتح دا مطالعہ کرو. لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ. ایمان تو بات، کلمہ طیبہ تو بات. رب ذوالجلال نے مرکزی جو شرط بیان فرمائی ہے اور اپنے پیارے محبوب دی تعظیم اور تکریم، ادب اور احترام، پیارے مصطفیٰ کریم دی عزت اور تکریم دا درس دیتے. وتسبحوہ بکرۃ واصیلا. اپنی تسبیح دا ذکر بعد فرمائے، محبوب دی عزت تکریم دا درس پہلے دیتے. اس بات دی طرف اشارہ فرمائے کہ اگر ایمان دا مرکز اور محور دیکھنا چاہ دے وے تو میں اللہ نے اپنے پیارے محبوب دی ذات بابرکات کو بڑا چھوڑے. کلمہ طیبات تو بعد اگر پرکھ کرنی ہے کہ کلمہ کس کا قابل قبول ہے، چونکہ کلمہ گو 73 فرقے بن سے کلہم فی النار الا واحدہ، انہاں وچوں 72 جہنمی ہیں.
ہر کہہ دی دعوت ہی کہ اسلام دی طرف سارے کلمہ پڑھ دیں سب دی چادر اسلام والی ہے فرمایا کلہم فی النار الا واحدہ 72 کو جہنمی مننا پوسی اور صرف ایک جماعت کو جنتی جماعت تسلیم کرنا پوسی اور پیارے محبوب نے اس جماعت دی علامت بھی بیان فرمائی ہے فرمایا ما انا علیہ و اصحابی جنتی جماعت دی علامت ہے جڑی جماعت میں مصطفیٰ اور میرے اصحاب دے طریقے دے ہوتے چلن والی جماعت پوسی جب سارے کلمہ پڑھن والے ہو سن تو پتہ کیویں چل سی کہ کیڑا صحیح صاحب ایمان ہے رب ذوالجلال نے صحیح ایمان دی دولت کے کو عطا فرمائی ہے تا قرآن کریم نے درمیان دی اندر محبوب دی عزت اور تکریم رکھی لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ مُقَدَّم بھئی کو ڈبل آواز کم کر شو لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ پہلے کلمہ طیبہ ایمان دی دولت والی اختتام دے ہوتے فرمایا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَاصِيلًا اللہ تعالیٰ دی تسبیح بیان کرو یعنی رب ذوالجلال دی نماز پڑھو اس دی عبادت کرو پہلے کلمہ بل بعد دی اندر رب ذوالجلال دی عبادت درمیان دے اندر رب ذوالجلال نے فرمایا وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ باب تفیل تو جس دے اندر اے معنی بن دے کہ تسا انتہائی مبالغہ کر کے اپنی ایڑی چوٹی دا زور لا کے اپنے علم دے مطابق اور اپنی وسعت دے مطابق حتی الوسع کوشش کر کے تسا میرے محبوب دی تعظیم اور تکریم ادب اور احترام بیان کرو جڑی درمیان والی چیز ہوندی ایو تا نچوڑ ہوندے ایو تا مرکز اور میور ہوندے رب ذوالجلال نے اس بات کی طرف اشارہ فرمایا کہ ایمان دا مرکز بھی ذات مصطفیٰ ہے اور میری عبادت دا مرکز اور محور بھی میرے محبوب دی تعظیم اور تکریم ہے نعرہ تکبیر نعرہ رسالت قرآن کریم دا مطالعہ کرو ایک پاسو نماز ہے ایک پاسو روزہ حج اور زکوٰۃ ہے بے پاسو نبی پاک علیہ السلام دی عزت اور تکریم ہے میرے کریم آقا دی ذات بابرکات ہے آپ دی ذات دا معاملہ ہے آپ دی عزت اور آپ دی ناموس دا معاملہ ہے آپ دے نام نامی اس میں گرامی دا معاملہ ہے چونکہ ناموس صحابہ بھی ناموس رسالت ہے ناموس اہل بیت بھی میرے کریم آقا دی ناموس اور عزت ہے ایک پاسو نماز روزہ حج زکوٰۃ ہے بے پاسو نبی پاک علیہ السلام دی عزت اور تکریم ہے اگر کئی انسان دے کل بدبختی دے نال انہیں نمازت مکمل ہن روزے مکمل ہن حج اور زکوٰۃ پورے اعمال صالحہ اگر ان دے اعمال کو لٹھا بننے تو ایک عام سادہ مومن آکے کہ سب تو بڑا متقی اور پرہیزگار ہے چونکہ نمازہ پڑھ دے اور راتی کو جاگ کے عبادتہ کریں دے تہجد قضا اے نہیں کریں دا اشراق تے چاچ اس دے کلو قضا نہیں ہوں دی لیکن پرلے پاسو ناموس رسالت دا معاملہ ہے تہیں دی اندر غیرت نہ دی کوئی چیز ہی کوئی نہیں نہ نبی پاک دی عزت اور ناموس دی غیرت ہے نہ میرے کریم آقا دا ادب تے احترام ہے نہ آپ دی تعظیم اور تکریم ہے اور نہ پیارے مصطفیٰ کریم دی اصحاب دی عزت ہے نہ اہل بیت کرام دی عزت نہ میرے کریم آقا دے دین اسلام دی پرواہ ہے پاک قرآن سورۃ الحجرات ابتدائی آیات بینات دا مطالعہ کر کے دیکھو آیا کہ اس دیا نمازہ روزی حج زکوٰۃ ایکو کل بروز قیامت بچاوے سن کیا سارے اعمال صالحہ ارکان اسلام کیا اس دے قابل قبول ہیں رب ذوالجلال نے قرآن مجید دے اندر مقابلہ تقابل کر کے واضح فرمایا دنیا دے ہوتے اگر میرے محبوب دی عزت اور تکریم دے اندر فرق آ گیا تو میں مالک توڑے عملہ کنا دیکھ سا اپنی عبادت کنا دیکھ سا سارے عمل توڑے برباد ہوئے سن میں رب جو دے دا اپنے پیارے مصطفیٰ محبوب دی عزت اور تکریم دے دا حضرات گرامی اج وقت دا تقاضا ہے خاص کر نوجوان نسل کالجہ دے اندر یونیورسٹیاں دے اندر اور سوشل میڈیا دے ہوتے دیکھو طوفان بدتمیزی برپا ہوں دے ہر بندہ اپنی مرضی دے مطابق فتوے چڑھ لیں دے کہ بیٹا تسا نماز دی گل کرو پروفیسر نام نہاد کھڑا ہو کے کالج دے اندر آدھے بیٹا تسا نماز دی گل کرو تسا نماز یاد کرو نماز دے فرائض و واجبات یاد کرو اچھی بات ہے اور صحیح تبلیغ ہونی چاہیے لیکن اگلا جڑا پیغام دیں دے ہوا دے تو آدھا کیا کم ہے ناموس رسالت دی گل کرنا یا ختم نبوت دی بات کرنا یا مرزیت کو مرتد آکھنا اس کاڑے دجال دی مذمت کرنا یا اگر فرانس کے اندر کوئی بدبخت انسان نبی پاک دی گستاخی کرے تو بیٹا تو اپنی پڑھائی نال تعلق رکھو تعلیم نال تعلق رکھو تو آدھا کیا کم کہ اس کی مذمت کرنا تو آدھا کیا کم کہ ڈنمارک دے اندر اگر کوئی گستاخی کرے پاکستان دے اندر تو باہر نکل کے جلوس کٹ کے لوگوں کو تکلیف دو ایسے لبرل اور غدار ناموس رسالت دے سارے نوجوان نسل دے در اصل ایمان کو برباد کرنا چاہدن اور بالخصوص حالات حاضرہ دے مطابق تا میرا نوجوان نسل کو پیغام بابے اپنے پتروں کو آکن بیٹا قرآن کریم چاہ کنز الایمان اعلی حضرت دے ترجمے والا اور نال حاشیہ پر نعیم الدین مراد آبادی دا اور میں کو سورۃ الحجرات دے ابتدائی آیات بینات دا ترجمہ تا تفسیر تا سنا اردو دے اندر تاکہ دنیا کو پتہ چلے نوجوان اپنا ایمان ہی بچاوے
اپنے بابے دا ایمان ہی بچاوے. میرے بھائی قرآن دا مطالعہ کرو. نماز بے شک افضل ترین عبادت ہے، لیکن اگر نبی دی عزت اور تکریم تیرے دل چ نہیں تو اللہ تبارک و تعالی نماز کو ہرگز قبول کوئی نہ کرے سی. نماز اس وقت قابل قبول ہے جڑے ویلے عبادت خدا دی ہوئے تے تعظیم پیارے مصطفیٰ محبوب دی ہوئے. 14 صدیہ دے ہوتی اکابرین اہل سنت دا منشور پڑھ کے دیکھو. یہ منشور ہے کہ مرکز اور محور ذات مصطفیٰ ہے، مرکز اور محور نبی پاک علیہ السلام آپ دی عزت اور تکریم ہے، جو کہ قرآن کریم دا پیغام ہے. اللہ وحدہ لا شریک نے فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والو، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، فرمایا اللہ تے اللہ دے رسول دی ذات و برکات تو سبقت نہ کرا ہے، پیش قدمی نہ کرا ہے. اللہ تے اللہ دے رسول دی ذات و برکات تو سب پہل نہ کرا ہے. یہ اللہ وحدہ لا شریک نے قرآن کریم دے اندر تنبیہ فرمائی ہے. ایک تا تفسیر ہے کہ اللہ دا فرمان آونڈے، اللہ دے رسول دا فرمان آونڈے تو اپنی سوچ کو غالب کر کے اللہ تے اللہ دے رسول دے فرمان دے سبقت حاصل نہ کرائے. سبقت دائی یہ مطلب ہے ایک پاسو اللہ دا پاک قرآن ہے، اللہ دا فرمان ہے، بے پاسو تواری سری اپنی سوچ ہے. اگر کوئی آدمی اپنی سوچ کو غالب کر کے اللہ دے پاک قرآن کو، اللہ دے فرمان کو کن کر چھوڑے دے تو اس آیت کریمہ دے اندر اس دے واسطے بہت بڑی وعید ہے، اس دے واسطے بڑی تنبیہ ہے. ایک پاسو میرے کریم آقا دا فرمان ہے کہ لجپال نبی فرمانے لا یؤمن احدکم حتی یکون ہواہ تبعا لما جئت بہ، فرمایا تواڈے وچوں کوئی بندہ اس وقت تک کامل مومن نہیں ہو سکتا جب تک کہ اپنے خواہشات، اپنے نظریات، اپنے سوچا اس چیز دے تابع نہ کر گنن جو میں نبی گھن کے آیا. یعنی جب تک میری شریعت دے تابع تو سوچا، تو نظریات اور عقائد کوئی نہ ہو سن اس وقت تک تو کوئی بندہ صاحب ایمان نہیں ہو سکتا. تو ہن اگر کوئی آدمی نبی پاک دے فرمان کو کنڈ کر کے میرے کریم آقا دے فرمان دے اوتے اپنی سوچ کو غالب کرے تے سبقت فرمان مصطفیٰ دے اوتے رب ذوالجلال نے فرمائے صاحب ایمان اور انسان ہے اللہ تے اللہ دے رسول دے فرمان دے اوتے عمل کرے، اپنی سوچ کو تابع کرے، کریں اپنی سوچ کو اللہ تے اللہ دے رسول دے فرمان دے اوتے غالب نہ منڈے لے. عملی طور دے ہوتے بھئی تفسیر کیڑی ہے کیونکہ اس سورہ مبارکہ دے اندر نبی پاک دی بارگاہ دی آداب ہیں. لا تقدموا بین یدی اللہ ورسولہ، یہ تفسیر بڑی سونی ہے کہ اطاعت خدا اور اطاعت مصطفیٰ کرو، میرے کریم آقا دے فرمان تو سبقت نہ کرو، اور اگر آپ نے کوئی فیصلہ فرماونے آپ دے فیصلے تو پہلے فیصلہ نہ کرو. آپ اگر مشورہ طلب کرن تو مشورہ دیونا، میرے کریم آقا مشورہ گیتی اپنے غلاموں دے کولو سنت نبی پاک دی، لیکن کوئی فیصلہ قبل از وقت نبی پاک دے فیصلے تو پہلے تو سنی سنامنا. اور عملی جڑی تفسیر ہے وہ تفسیر کیا ہے؟ فرمایا رب ذوالجلال نے اپنا جڑا نام نامی اسم گرامی سورہ مبارکہ دی اندر آیہ کریمہ دی اندر ذکر فرمائے یہ محبوب دی تعظیم اور تکریم واسطے دراصل حکم ہے محبوب دی ذات واسطے کہ اگر میرے پیارے محبوبی کریم دے نال تو کو ٹرن دا موقع مل ونڈے آپ دے نال تسا ٹردے ویندے ہو وہ آپ خرامہ خرامہ چلدے پہ ہومن تو رب ذوالجلال نے فرمایا اے ایمان والو خیال کرا گے میرے پیارے محبوب دے قدموں تو دے قدم اگو تے نہ ہومن بے خبری تے غفلت دے اندر، یعنی محبوب نال ٹرو تو بے خبری نہ ہوے، غفلت نہ ہوے، انتہائی تعظیم اور تکریم نال ادب تے احترام دے نال نبی پاک دی ذات و برکات دے نال ٹرو تو دے قدم بھی محبوب دے قدمہ تو غفلت دی وجہ تو اگا نہ ہومن. ہاں اگر کوئی آدمی محبوب دی عزت واسطے، محبوب دی حفاظت واسطے نبی پاک دا غلام اگو ٹر دے تاکہ کوئی دشمن آپ دے اوتے حملہ نہ کرے، وہ تو چونکہ تعظیم رسول مقصود ہے، لیکن غفلت دی وجہ تو رب ذوالجلال نے فرمایا میرے محبوب دے قدمین طیبین تو اپنا قدم بھی تو ساگو تے نہ کرائے. اللہ وحدہ لا شریک نے اپنا نام نامی اسم گرامی محبوب دی تعظیم اور تکریم واسطے ذکر فرمائے، جس طرح کہ یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم دے اندر ہے. رب ذوالجلال نے فرمایا اے ایمان والو عملی طور دے اوتے جواب دیو. کہ کو جواب دیو؟ فرمایا اللہ کو بھی عملی طور تے جواب دیو، اللہ دے رسول کو بھی عملی طور دے اوتے جواب دیو. اگو فرمایا اذا دعاکم، دعا واحد دا صیغہ ہے، پیچھو ذکر دو کریمہ دا ہے. اگو رب ذوالجلال نے اینی فرمایا کہ جڑے ویلے تو کو دہائی سڈ مارن پہلے ذکر ہے تو کریمہ دا، لیکن دعا تے ندا دے اندر فرمایا اذا دعا، جس وقت میرے محبوب تو کو یاد فرماون تو تس عملی طور دے اوتے حاضر خدمت ہو. ہاں میں آندا پیاں او کچھ دیر تو بعد کچھ تاخیر کر کے آؤ، توقف کر کے آؤ. فرمایا نہیں میرے محبوب دی بارگاہ دی اندر بغیر توقف تے تاخیر دے فوری طور تے حاضر خدمت تھی وہ. اللہ وحدہ لا شریک دے جڑا نام نامی اسم گرامی ہے، محققین نے فرمایا چونکہ اللہ تعالیٰ دی ذات بابرکات بے شک اس دی بارگاہ ہے، عبادت کرو تو ان دی بارگاہ ہے. اللہ تعالیٰ دا گھر مسجد دے اندر آؤ ان دی بارگاہ ہے،
لیکن عملی طور دے اوتے اون دی بارگاہ دے اندر کون پیش ہو سکدے؟ او تا قادر مطلق غیب الغیب ذات ہے۔ تو رب ذوالجلال نے اپنا نام نامی اسم گرامی ذکر کیوں فرمائے؟ فرمایا صرف محبوب دی بارگاہ دی تعظیم دا سامن واسطے کہ میرے محبوب دی بارگاہ یا میں خدا دی بارگاہ گے جڑے ویلے این بارگاہ دی اندر آوے سو میں رب من گنسا تو سا میری بارگاہ دی اندر آ گئے وے۔ ایمیں ہی اس آیت کریمہ دی اندر رب ذوالجلال نے اپنا نام نامی اسم گرامی تعظیم اور تکریم واسطے ذکر فرمائے کہ اگر کہیں بندے میرے محبوب دی ذات ببرکات آپ نے چل دی ہوئی جگہ دے ہوتے اگر کہیں سبقت کی تھی قدم اگواں کیتا تا اے بے ادبی محبوب دی نہ ہو سی بلکہ اے بے ادبی خود رب ذوالجلال دی ذات ببرکات دی ہو سی۔ اور قرآن کریم دی اندر بین یدی اللہ و رسول دے لفظ اللہ تے اللہ دے رسول دے سامنے لا تقدمو تسا اپنا قدم اگا نہیں کرنا۔ تمام محققین اہل اسلام کو پڑھ کے دیکھو، خواہ مفسرین دی جماعت محققین دی جماعت جن بھی تعظیم رسول دا باب قائم کیتے ہر محقق نے سب تو پہلے لفظ لکھن فانظر ادب الصدیق۔ اگر اللہ دے پاک قرآن دے زیر سایہ اگر تعظیم اور تکریم ادب مصطفیٰ دیکھنا چاہ دے وے تو ول فرمائے صدیق اکبر پاک دا ادب دیکھ گنو۔ فانظر ادب الصدیق قرآن کریم دی عملی تفسیر فرمائے صدیق اکبر دا ادب تے احترام دیکھو تو آپ کو قرآن کریم عملی طور دے ہوتے سمجھ آوے سی یعنی پیارے محبوب دی تعظیم اور تکریم کرنی کیویں گے فرمائے صدیق اکبر پاک دا ادب تے احترام دیکھو۔ تعظیم سب صحابہ نے کی تھی اور اس حد تک تعظیم کی تھی کہ کفار دیکھ کے حیران اور پریشان ہو گئے۔ حضرت عروہ بن مسعود ثقفی بعد وچ کلمہ طیبہ پڑھے مگر حدیبیہ دے مقام دے ہوتے تعظیم اور تکریم دیکھ کے جڑے ویلے واپس ول کے گئے حیران نہ ہن تعجب کر کے واپس گئے انہیں کہ سنا خان عروہ کیا سا جنگ کر سکتے اس نبی دے نال؟ غلام کتنے گن طاقت کتنی ہے تلواراں ہن یا کوئی نہ گھوڑے تے انہاں کول سواریاں کتنے ہیں؟ حضرت عروہ بن مسعود ثقفی نے کہ انی جئتو کیسرا و کسرا میں کیسر تے کسرا بڑے بڑے بادشاہوں دے کولوں گیا انہیں کہ لا تو عزا دی قسم میں کہیں بھی بادشاہ دے منن والے کو اتنا اپنے بادشاہ دی تعظیم تے ادب کریں دا نہیں ڈٹھا جتنا کہ اصحاب محمد اپنے محبوب دی تعظیم اور تکریم کریں دا۔ انہاں دی تعظیم اور تکریم دے ہوتے مک گئی ہے انہیں کہ کیا کریں دا۔ حضرت عروہ بن مسعود ثقفی آدن اگر انہاں دے نبی اپنا لعاب مبارک زمین دے ہوتے سٹن دا ارادہ فرماویں گا تا کدی زمین دے اوتے نہیں ویندا صحابہ کرام اپنے ہتھاں اوتے جھل کے بل ہتھاں دے مل کے اپنے چہرے اوتے مل چھڑیں دے ما تنقم رسول اللہ نخامتا الا بقات فی کف رجل منهم اگر انہاں دے نبی وضو دا ارادہ کرن تے وضو والے مقام دے اوتے سارے اصحاب ایویں ترٹ پوندن کادو یقتتلون لگ دے کہ ہن لڑ پوسن کس واسطے ہر محبوب دے غلام دی ہکا ہی تمنا ہے کہ پانی دا قطرہ میں کو نصیب ہوے زمین دے اوتے نہ ونڈے یہ برکت والا پانی میں کو نصیب ہوے اتنی تعظیم اور تکریم سارے اصحاب نے کی ہے لیکن جناب سیدنا صدیق اکبر پاک جو کہ تقوی اور پرہیزگاری دا مرکز اول ذات مصطفیٰ ہے جو کہ صدیق اکبر پاک نے ساری کائنات تو اصحاب تو بد کے محبوب دی تعظیم کی ہے اس واسطے رب ذوالجلال نے ساری کائنات دا امام تے محبوب دی ساری امت دا امام جناب صدیق اکبر پاک دی ذات ببرکات کو بنا چھوڑے۔ فانظر ادب الصدیق فرمائے صدیق اکبر پاک دا ادب تے احترام تو عملی طور تے دیکھو کس طرح۔ صحیح بخاری پڑھو صحیح بخاری کتاب الصلاۃ دے اندر متعدد مقامات دے ہوتے یہ فرمان موجود ہے حدیث پاک موجود ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے فرمان دے مطابق جناب سیدنا صدیق اکبر پاک مصلی امامت دے ہوتے کھڑن میرے کریم آقا دے غلاموں کو نماز پڑھیں دے پن اور اگر صحیح مسلم دی روایت پڑھ کے دیکھو تو علی سلی امی جان سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ عائشہ صدیقہ پاک رضی اللہ تعالی عنہا آپ نے عرض کی تھی محبوب دی بارگاہ وچ میرے بابا حضور رقیق القلب نرم دل لے تو اڈے مسلے دے اوتے کھڑ کے میرے بابے دا کم نہیں کہ نماز پڑھاوے عمر پاک کو آکھو کہیں میں غلام کو آکھو تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جواب فرمایا اے عائشہ حضرت صدیق اکبر پاک تو علاوہ میرے اس غلام تو علاوہ نہ اللہ منے دے نہ مومنہ دی جماعت منے دی یعب اللہ والمؤمنون اللہ بھی نہیں منے دا اور اہل ایمان سب دا اتفاق میرے رب دا اتفاق بھی اسے گل دے ہوتے ہیں کہ میں نبی دی اگر مسلح دے ہوتے میری موجودگی دی اندر اور میرے تو بعد سب تو پہلے اگر کوئی جانشین بڑھ سکتے تو او ذات جناب صدیق اکبر پاک دی ذات ببرکات ہے۔ اور یاد رکھے ایسا جماعت اہل سنت ہے جماعت اہل سنت سارا کوئی پاسا ماریا ہو یا کوئی نہیں بحمدہ تعالی اس واسطے سارا پاسا تام ریجے جیسا احمد رضا خان بریلوی کو چھوڑ دے ہوتا اعلی حضرت کی اگر ذات ببرکات کو کوئی بندہ کنڈ کرے بل پاسے سلامت نہیں رہا دے بل انہیں دے پاسے مریج ویندن
اگر کوئی آدمی بریلی دے تاجدار اسا عقید و نظریات دے اندر حجت نہیں بنایا اعلی حضرت کو، اسا امام محمد رضا کو تا مننے کہ سارے بزرگان دین پیر عبداللہ بارو کریم فیوزات بارویہ دا مطالعہ کرو، حضور غزالی زمان، حضور محدث اعظم پاکستان، انہاں تمام محققین نے اپنے تمام شاگردوں کو مریدوں کو وصیت فرمایا اسا احمد رضا خان دے تمام عقید و نظریات انہیں دے سارے کوشاں تے کابشاں این کتاب و سنت دے مطابق باتن اپنے مریدوں کو وصیت کر کے ٹورن بزرگ فرمایا اگر چاہندے وے کہ تسا کہیں پاسے تھڑکو نہ تو نہ کوئی پاسا مریجے اور نہ بنو، تو فرمایا احمد رضا دے کتابوں دا مطالعہ کریں دے ونڈو توارے کرو اللہ دی توحید بھی آوے سی، نبیہ دی تعظیم بھی آوے سی، محبوب دی عزت بھی آوے سی، آپ دی اصحاب و حال بیت دا پیار بھی آوے سی، اس واسطے کہ احمد رضا خان اس ذات دا نام ہے کہ اللہ دی توحید تو گن کے اولیاء کاملین دی عزت اور ناموس تک ہر مقام دے ہوتے پہرے دیتے ہیں۔ کچھ نام نہاد لوگ ہیں جزاک کچھ لوگوں کو اعلیٰ حضرت عظیم البرکت دی نسبت بریلی تو چڑھ پہ گئی ہے۔ میں دا آخر چڑھ دی وجہ کیا ہے؟ اسا تو سارے اولیاء کاملین کو منن والے ہیں، ساکو تو کہنال کوئی چڑھ کوئی نہیں، کہنال کوئی انا کوئی نہیں، اسا چشتی بھی ہے، نقش بندی بھی ہے، سوروردی بھی ہے، اسا قادری بھی ہے، تمام سلاسل طریقت بزرگان دین دے منن والے کے یہ تو سلسلے کے، لیکن اگر دیکھو سلسلہ اور سلاسل اگر انہا ترجمہ تو سا دیکھو ترجمہ کیا بن دے، انہا مطلب ہے جی میں زنجیر ہوں دے کڑی دے نال کڑی، ایک کڑی خواجہ معین الدین اجمیری دے ذریعے بننے، یا ایک کڑی حضور عبدالقادر جیلانی پاک دے ذریعے بننے، خواجہ بہاؤالدین دے ذریعے بننے۔ میں یہ کچھ پوچھنا چاہنا کہ سارے اے چوک تے ساریاں کیا مرکز اور محور کون بن کے مل دے کتھیں، جب ہی کوئی جواب ہے وہ مرکز ذات مصطفیٰ ہے تو جھیڑا کیڑی گالدہ ہے؟ یا تو کوئی آدمی بریلوی ہومر پر اس واسطے چڑھ کھاوے کیوں آکے احمد رضا نے فلاں چیز غلط لکھی ہے، جرات ہے اگر اعلیٰ حضرت عظیم البرکت تو اتنی چڑھے تو میں اے آکھنا چاہنا انتہائی محبت یا ادب نال اپنی لائبریری وچوں میرے اعلیٰ حضرت عظیم البرکت دا فتاوی رضویہ پاک چاہ گئے، میں کوئی ایک گنسا تو مفتی کی میں بڑھ دے تو تا ناکلی اعلیٰ حضرت دے فتاوی رضویہ دا تو سا تا سارے فتاوی جات فتوہ دا مطلب اے نہیں کہ تو سا نقل کر کے لکھ کے دو، آج تا سارے جتنے بھی مفتیان حضرات ان سارے قابل عزت و تکریم ہیں لیکن سب ناکلن سارے نقل کرن والے گن اعلیٰ حضرت عظیم البرکت دی توضاحات فتاوی رضویہ پاک دا مقام ہے کہ اگر تو سا علماء دیوبند دار الافتاء دی اندر بھی بنو تو ات بھی اعلیٰ حضرت عظیم البرکت دا فتاوی رضویہ سب توچے مقام دا ہوتے بنتی ہے۔ ساکو اس وقت اتنی ہی پانے کرو تشویش ہے کہ آخر اعلیٰ حضرت دے نا تو چڑ کیوں پئی ہے اور چلتے ایک خاص مقام دے ہوتے آکے تو اندرو درد کیوں اٹھے امام احمد رضا خان فاضل بریلوی دے نا تو ہائی تا تاجدار صداقت دا مسئلہ، ہائی تا جناب صدیق اکبر پاک آپ دے مرتبے اور مقام دا مسئلہ، ہائی تا نبی پاک دے غلام مقام صحابیت دے ہوتے فیض، نبی پاک دے امین اور کاتب حضرت امیر معاویہ پاک کی عظمت اور شان دا مسئلہ، اور تو کو چڑھ پئیے بریلی دے تاجدار تو ایمیں تو کو چڑھنی پئی بریلی دے تاجدار تو اعلیٰ حضرت عظیم البرکت اور جوان ہے دے اپنے تمام کتابوں دے اندر میرے پیارے مصطفیٰ کریم دے تمام اصحاب دی عزت اور تکریم دے ہوتے پہرا دیتے، اس واسطے اگر فتاوی رضویہ مولوی چاہ دے تو فتاوی رضویہ دے نبی دے صحابی کو نہ بھونک جہنم دا کتا بڑھ ویسے اور نسو کیویں پیارا لگے احمد رضا خان فاضل بریلوی ایویں چڑھنی پی پاسے مریجن تو چڑھ پئیے، اگر کہیں دا پاسا سلامت لگیا ہو یا کوئی نہیں، اور اگر کوئی کہیں پاسو کانا کوئی نہیں، وہ کو کیا اعلیٰ حضرت عظیم البرکت دے کلو بہرے وہ کیوں چڑھے اعلیٰ حضرت عظیم البرکت دی ذات مبارکات تو اسا تا نہیں چڑھ دے حضور اعلیٰ حضرت گولوی رحمت اللہ علیہ دی ذات مبارکات تو اسارے تو زبانہ دے ہوتے ہر وقت ترانے اسا تا گل گنا کے پڑھتے ہیں اج سکھ متران دی ودھیری ہے کیوں دلڑی اداس گنیری ہے لو لو وچ شوق چنگیری ہے اج نینا لائیاں کیوں جھڑیاں اس صورت نو میں جان آکھاں جانان کہ جان جہان آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں، لیکن تسا تا اعلیٰ حضرت گولوی انہاں دی تصفیہ شریف دے ہوتے پہرا بھی نہیں دے سکے، اس واسطے کہ تواڈی موجودگی دے اندر ایک مولوی نے اسٹیج دے ہوتے کھڑا ہو کے انہیں کے سام کے رکھول اپنے امکان خطا نہ بھوگ تو انہیں کے امکان خطا جرا قیل ہوئے امکان خطا دا محفوظ مقدس ہستیاں کو اصحاب اور اہل بیت دے متعلق جرا
امکان خطا دا نظریہ رکھے اس مولوی بھری سٹیج دے ہوتی آئے کیا وہ بندہ بھوک دا پہ امکان خطا دا جنہ نظریہ رکھ دے میں کہ تو آکو تو اتنی حیار نہیں آئی تو سو کو آکو امکان خطا تا تصویہ شریف اعلیٰ حضرت گوڑوی لکھ دے پہن کہ کو بھوک دا کرے تو کہنا انکار کھڑا کریں دے چلو اعلیٰ حضرت عظیم البرکت نہ صحیح اعلیٰ حضرت گولوی رحمت اللہ علیہ انہوں دی گال تو سمن گن دے پتہ چلیا معاملہ اے نہیں معاملہ عزت رسول دا نہیں معاملہ اصحاب رسول یا میرے کریم آقا دی حال بیت دی عزت اور تکریم دا کوئی معاملہ نہیں انہاں دے ڈیڑھ دی اندر کوئی بے بٹ پھیرن اگر معاملہ نبی پاک دی آل بیت دہا تو میں اس سٹیج دے ہوتے بہ کے ایک پاسبان مسئلہ کے رضا غجور پیر کی موجودگی دے اندر میں آکڑا چاہنا میرے کریم آقا دے ترے دھیاں دا انکار کیتا گیا تیری رگ کس واسطے نہیں پھڑ کی میرے کریم آقا دے ترے بیٹیاں دا انکار کیتا گیا اور پتہ ہے نبی پاک دے ترے بیٹیاں دا انکار کرنا کتنا بڑا مند ہے کتنی بڑی گستاخی ہے کہیں دی ذات دا کہیں دی بیٹی دی نسبت کرنا غیر باپ دی طرف شرم کی حیا دیا جملے علیحدہ ہوئے انہوں نے نبی پاک دے ترے بیٹیاں دا انکار نہیں کیتا بلکہ انہوں نے یہ کہ ترے بیٹیاں نبی دا نہیں ایک کہیں بیٹے بیٹے اگر تیری اندر محبت یا حال بیت ہی ور تیری رگ کس واسطے نہیں پھڑکی ازواج رسول دے ہوتے تو تیری رگ نہیں پھڑکی خلفائے ثلاثہ دے ہوتے تے کو کوئی غیرت نہیں آئی لیکن یاد رکھیا ساری غیرت سلامت ہے اگر کوئی نبی دی اصحاب کو بھوکسی تام یہ سا اس کتے کو جواب دے سو اگر کوئی نبی دی حال بیت کرام دی بے ادبی اور گستاخی کرے سی تام یہ سا اس خنزیر کو جواب دے سو لیکن اگر کوئی علمی اختلاف ہوئے تو والا اپنا علم کچھا کر علم دے ذریعے میں ذاتی طور دے ہوتے کہیں دے ہوتے تنقید نہ کر خدمات بھی دیکھ جہتے کو ٹرن سکھائے کم از کم او کنز العلماء دے ہوتے گستاخی دے فتوے نہ لا تے کو ٹور کہے سکھائیے تے کو ٹرن کہے سکھائے تیرے کول تو دنیا توحید دا نہ ہی کھس گدائی دنیا تے کو توحید دا نہ نہیں چاون دے دی سنی تے توحید وہاں نے تو نوہے جدا گانا مسئلے گن تقید توحید سیمینار کر کے توحید واپس تے کو کہہ دیتی ہے تیرے کو توحید دے سیمینار کر کے معیار الوہیت اور شان الوہیت یہ دو چیزیں الگ کر کے دنیا دے ہوتے واضح کہہ کی دن اور ملک ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ دی عظمت کو سلام ہے لیکن ممتاز قادری صاحب دے معاملے دے اندر بڑے بڑے وکیل یہ بلے ڈاما ڈول ہن پتہ نہیں قاتل ہے یا غازی ہے بڑے بڑے مولوی جڑے بلے ڈاما ڈول ہن پتہ نہیں ممتاز قادری دے متعلق کیا آکھوں قانون ہاتھ گیتے قاتل آکھوں یا کو غازی آکھوں جڑے بلے وکیل عدالت پہنچن اپنے دل دے ہوتے ہاتھ رکھ کے دس انہاں وکیلاں کو ساری رات جاگ کے تیاری کرامن والا بندہ کون ہے کہے تیاری کرائیے آج دے بڑے بڑے قید اس وقت ہاتھ بات کے پچھو باندھے ہن جڑے بلے کنز العلماء تحقیق پیش کریں دیان ناموس رسالت دے مسئلے دے ہوتے اس عظیم مرد مجاہد کو ایک لفظ دی وجہ تو جس لفظ تو وہ رجوع بھی انہاں کر گیدہ جس وقت ایک خطا بمانا گناہ کہنی آکیا عوام میں چونکہ خطا دا مانا گناہ ہے انہاں فوری طور دے ہوتے آکیا جڑا خطا بمانا گناہ عوام دے نظرہ بیچے تو میرا یہ نظریہ بے گناہ ہو بے خطا سیدہ زہرا جنہیں انہاں بار بار رجوع کیتا بل تو اے جڑا بندہ دل خان آگئے تیرے قدمے ہوتے آکے جھوک کیا تا تو رجوع مننے ہاں اور میں سمجھدا ہوں بندے دی حقانیت ہی کے گل دی وجہ تو جیڑے اس بندے دے مخالفین بنن تو سا اے دیکھو انہاں دا خمیر بن کے پہنچا کتھا ہے جیڑے انہاں دے مخالفین بنن لفظ دے متعلق آکھو میں بھی تمہاری تائید کرے سا خلوص نیت نال آکھو کہ لفظ کتابی ہاں خطابی کوئی نہ میں تسلیم کرے نا تو سا کو لفظ شکیل ہے لفظ اے نہیں استعمال کرنا میں دا ٹھیک ہے اسا نال کے محبت یا حال بیت سر ایمان دا مرکز ہے لیکن کہے کو گستاخ خارج از اہل سنت بنامنا اور لفظ خطا کم از کم علماء یہ لفظ خطا تا ہی مقدس لوگاں دے واسطے یہ لفظ عام لوگاں واسطے ہائی کوئی نہ ساری سریکی دا ہی محاورہ ہے کہ بندہ آدھے فلاں دا نشانہ خطا ہو گئے خطا دا مانا چک گئے یعنی چکامنا نہ چاہدہ مگر چک گئے یہ تو مقدس لوگاں واسطے لفظ خطا آئی لیکن عوام تو چونکہ دور ہے انہاں دے رجوع تو بعد اسا مطمئن ہو گئے کہ انہاں دے متبادل لفظ بھی دے چھوڑیا جلے انہاں سب کچھ دے چھوڑیا اس دے باوجود بھی جنہ گستاخی خارج از اہل سنت دے فتوے جاری کی تھے سٹیجاں ہوتے بہ کے آج تو سا دیکھو مل کے بیٹھے کہندے نالن انہاں لوگاں نال جنہ نال کل و مناظرے ودے کریں دیان حضرت امیر معاویہ پاک آپ دے موجود ہوتے اس وقت جماعت اہل سنت دا سچا پکا کھرا پیروکار او انسان ہے جڑا عقیدہ عصمت دے ہوتے عقیدہ معصومیت دے ہوتے پہرا ودے رہندے وقت دا تقاضا ہے اور جماعت اہل سنت دا اے نظریہ قرآن اور حدیث طیبات ثابت ہے کہ صرف معصوم انسانہ دے وچ انبیاء کرام علیہ السلام دی ذات مقدسہ ہے یہ کوئی بھی ادبی اور گستاخی نہیں یہ تو اہل سنت دا عقیدہ اور نظریہ معصوم صرف نبی دی ذات ہے
حضرات اہل بیت کرام علیہم الرضوان اصحاب رسول اے محفوظ ہیں. محفوظ دا مطلب کیا؟ اے بھی آلہ حضرت سیدنا پیر میلی شاہ سے رحمت اللہ علیہ لکھ دن اگر انہاں دے کولوں کوئی خطا سرزد ہو بننے تو اللہ تبارک و تعالی انہاں کو محفوظ ہی رکھے کہ انہاں دے اوتے معافی دی چادر تان کے اللہ تعالی انہاں دے اوتے خاص کرم نوازی فرما چھوڑے دے. نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دی عزت آپ دی تکریم دے باب دی اندر اعلی حضرت عظیم البرکت آپ تے جو تعلیمات ہیں انہاں تعلیمات دے اوتے اکھی بند کر کے ٹردے رہو. اگر کوئی مولوی تو کو اعلی حضرت دے نام دے متعلق آ کے یعنی کہ چونکہ چرا کے انہوں نے کوئی کوئی سوال کر اعلی حضرت دی کوئی عقائد و نظریات دے اعتبار نال غلطی تا ساکن اساس احمد رضا کو چھوڑ دے سو. سبحان اللہ. جناب سیدنا صدیق اکبر پاک کتاب الصلاۃ کا مطالعہ کرو. فانظر ادب الصدیق. صدیق اکبر پاک دا ادب اور احترام دیکھو. کتاب الصلاۃ میرے کریم آقا نے اپنے مصلی اتے کھڑا کیتا جناب صدیق اکبر پاک کو. اور جڑے ویلے سارے اندر خارجی بڑے ہن اسا بڑھ چڑھ کے جو ایک علامت ہے منافق دی پہچان واسطے اسا حضور مولا کائنات دے نعرے مریندے بھی آسے اج بھی مریندے ہیں. جڑی مرض ہوئے او مرض کو بہر کڈن واسطے پرانا بخار تاکہ بہر نکلے اوندا علاج کرنا چاہیے. اونلے چونکہ خارجی سالے صفاں دے اندر موجود ہیں اسا بڑھ چڑھ کے علاج کیتا. اسا ہن برکت واسطے انہاں دا ذکر خیر ہن بھی سارا این ایمان ہے لیکن این ٹائم چونکہ ہن بخار رافضیت والا اگر بخار کڈنے تو تے کو تاجدار صداقت دا نعرہ مارنا پوچھے. سبحان اللہ. عظمت صحابہ عظمت صحابہ سبحان اللہ. واسیہ جناب سیدنا صدیق اکبر پاک مصلی اتے کھڑن پیارے محبوب کریم علیہ التحیۃ والتسلیم آپ دی جلوہ گری ہو گئی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اصحاب جنہاں قرآن نبی پاک دے کولوں سنیا لتبین للناس قرآن دے مبین نبی پاک میرے کریم آقا نے قرآن جنہاں کو سکھایا. نماز دے دوران صحابہ کرام علیہم رضوان پیچھے ہٹ دے گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو جگہ دے دے گئے تاکہ آپ اگا تشریف گن منجن. نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ گزر دے گئے. جناب صدیق اکبر پاک اللہ تعالیٰ دے تجلیات کے انوار دے اندر مستغرق مقام احسان دے اوتے جلوہ گر ہو کے نماز کھڑے پڑھ دن. صحابہ کرام علیہ رضوان نے تصویر کر کے دسایا ابو بکر صدیق پاک کو اے ابو بکر تہاڈا منہ تاں کعبے دی طرف ہے مگر ساڈا منہ تاں زہرا دے بابے دی طرف ہے. جناب سیدنا صدیق اکبر پاک مصلی امامت تو آپ پیچھے ہٹن. میرے کریم آقا نے فرمایا مکس اے ابو بکر اپنے مقام تے ٹھہرے رہو مگر جناب صدیق اکبر پاک ول بھی پیچھے ہٹن. میرے کریم آقا نماز مکمل کرائیے. نماز مکمل ہومر تو بعد میرے کریم آقا نے اپنے غلام جناب صدیق اکبر پاک کو فرمایا ما مانا آقا اے ابو بکر تے کو کیڑی شے منع کیتا ہی مصلی اتے کھڑے رامن تو کیڑی شے تے کو رو کے آخر مصلی چھوڑ کے پیچھے آیا کیوں میں از امرتوں کا جنہیں ویلے میں کیڑی شے تو کو رو کے اس مقام دے اتے کھڑے رامن تو تاجدار صدیق دا تاجدار صداقت دا جواب سن. اور سورۃ الحجرات دی آیت کریمہ سامنے رکھ بین یدی اللہ و رسولہ اللہ فرمائے دے اللہ دے رسول دی ذات دے سامنے سبقت نہ کرا ہے پیش قدمی نہ کرا ہے. جناب صدیق پاک جواب چاہتے ہیں ما کان ینبغی لابن ابی قحافہ ان یصلی بین یدی رسول اللہ. ابو بکر صدیق پاک قادر محبوب پیارے ابو قحافہ دے پوتر دی اوقات چونکہ آپ مشفق تے مہربان ہیں آپ کریم ہیں آپ کرم نوازی فرماون تا تسا بے تکلفی نہیں کرنی محبوب دی بارگاہ دی اندر. میرے محبوب دی بارگاہ دی اندر تسا الاؤ تو اپنی آواز کو محبوب دی ذات بابرکات دی آواز تو تسا اچھا نہیں کرنا. میرے محبوب دی بارگاہ میں تسا عرضی پیش کرو انتہائی آہستہ آواز اس انداز پیش کرو کہ پیارے محبوب کریم صرف آپ سنن تو سرگوشی باقی دنیا کو پتہ ہی نہ چلے. وال فرمایا لا تجہر وال اگو فرمایا کہ تسا اپنے آوازوں کو ہک بے کو میرے کریم آقا دی بارگاہ دی اندر بہ کے محبوب دی ذات ببرکات کو ایمیں نہ سن مارو کچارے بعد کم لباد جس طرح تو صحیح بے کوچی آواز سن مرے دے یعنی نہ چاہ کے عبداللہ عبد الرحمن فلانا میری گل سن فرمائے محبوب دی بارگاہ الاؤ تا آواز آہستہ اگر تسا عرضی پیش کرو الشفاء اٹھاؤ. جناب سیدنا عبداللہ بن عباس پاک آپ دی تفسیر پڑھ کے دیکھو لا تجعلوا دعاء الرسول دے تات تقیم عرض کرو نبی پاک دی بارگاہ میں تسا کو یا نبی اللہ یا رسول اللہ. مزید صحابہ دا ادب دیکھو عرض کریں دین فدا کا ابی و امی یا رسول اللہ بے ابی انت و امی یا رسول اللہ. اے اللہ دے رسول تو علی عظمت دے تے سارا بابا بھی قربان تے ساری اماں بھی قربان. ایک پاسو آواز ہے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ میرے کریم آقا جلوہ فرمائے آواز دا اونچا ہونا ہے بے تکلفی دی انداز یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کو ندا کرنا ہے آپ کو خطاب کریں دے پن
تا خطاب دی اندر انہاں دے کولو آواز اچھی ہو گئی یا انہاں دے سڈن دا انداز بے تکلفی والا انداز ہے، اگر ایسا ہو بننے کہیں دے کولو ایک علامن والی بے ادبی تو اس دے متعلق حکم کیا ہے پاک قرآن دا. اور عملی طور دے نبی دی تعظیم اور تکریم دیکھ، عزت رسول نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مرتبہ اور مقام. پاک قرآن نے فرمایا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، تو سارے عمل برباد ہوئے سن تو کو پتہ ہی کوئی نہ ہو سی. ایک پاسو محبوب دی بارگاہ دے اندر علامہ نے، بے پاسو پہاڑ دے برابر پہاڑے دے برابر اعمال صالحہ. رب ذوالجلال نے فرمایا اگر علامہ دے اندر بھی ذرا برابر تو کو بے ادبی ہو گئی تو میں مالک ول تو عبادت گناہ دیکھ سا تو سارے عمل برباد ہو ویسن. اس واسطے کہ میں اللہ کو جو منظور ہے اپنے پیارے محبوب دی عزت اور تکریم ہی منظور ہے. یاد رکھے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم، آپ دی ذات بابرکات، آپ دی عزت اور ناموس دے واسطے محبت دا اظہار کرنا، عقیدت دا اظہار کرنا اور اپنی جان تن من دھن قربان کرن دا اظہار کرنا، خلوص نیت دے نال اے نعرہ مارنا کہ غلامی رسول میں موت بھی قبول ہے تے رہے گا نہیں ویندا نبی دی عزت اور تکریم واسطے. اگر کوئی آدمی بہر نکل دے نبی دی عزت واسطے آواز اٹھے دے، جس انداز نال بھی کوئی اگر مذمت کرے دے کہیں گستاخ دی، تو میرے کریم آقا دی عزت اور تکریم دے متعلق اظہار کرنے والا بندہ بھلے گھر چی کیوں نہ ہوئے، اللہ تعالیٰ ان دی اس نیکی کو رہے گا نہیں فرمیندہ، بلکہ اس بدلے وچ اللہ تعالیٰ ان بندے کو دائمی بخشش عطا فرما چھوڑیں دے. اور بڑے اس دے اوتے دلائل موجود ہیں. عمر بن لیس خراسان دا جڑا بہت بڑا بادشاہ ہے، یہ فوت ہو گیا، قبر دے اندر پہنچا. امام قاضی ایاز مالکی نے امام ابو القاسم تو روایت کی تھے، یہ قبر پہنچن کئی دیکھن والے ڈٹھے، خواب دے اندر پوچھا ما فعل اللہ بیکا، تیرے نال اللہ نے معاملہ کیا فرمائے؟ انہیں کہ رب ذوالجلال نے کرم نوازی فرمائی ہے، رب راضی ہو گئے، قبر جنت دے باغ وچ باغ بن گئی ہے. انہیں پوچھا وجہ کیا؟ یہ دی اللہ نے میرے کو حکومت عطا فرمائی، شاہی عطا فرمائی، سلطنت عطا فرمائی، بڑی فوج آئی. ول آدھے سعید تو زرواتا جابلن، ایک دیہاڑے پہاڑ دی چوٹی ہوتے چڑھیا، میں اپنی سلطنت کو مشاہدہ کیتے، فوج کو مشاہدہ کیتے، بڑی طاقتور میری فوج آئی. دل فوج کو دیکھ کے خوش تھیاں، ول اچانک ایک تمنا پیدا ہوئی ہے، فتمنیت انی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فاعنتہ ونصرتہ. یہ تمنا پیدا ہوئی ہے کاش میں پیارے محبوب دی زہری حیات طیبات زمانے وچ اس وقت ہوندا، ایویں فوج بھی ہوندی، سلطنت تے حکومت بھی ہوندی، میں محبوب دے قدمہ دے اندر حاضر ہو کے آپ دی مدد کریں دا، میں بھی بدر وچ ویندا، احد وچ ویندا، حنین وچ ویندا، میں اپنی ساری فوج نبی دے قدمہ دے اوتے قربان کر چھوڑیں دا. یہ بادشاہ دے قربان کر نہیں مل سکیا، ماز اپنی تمنا دا اظہار کیتے. اللہ تعالیٰ کو یہ ادا جو پسند آئی ہے اس قادر مطلق نے میرے ہوتے کرم نوازی فرما چھوڑی ہے. یعنی اگر کہیں بابے دے دل دی یہ تمنا ہے میں کو موقع ملے پتر قربان کرا، استاد دے میں کو موقع ملے پورا مدرسہ گھن کے اپنے سارے طلباء نبی دی عزت قربان کرا، پیر بہ کے اظہار کریں دے نبی دی عزت و ناموس واسطے میں قربان، میری اولاد قربان، میرے سارے مرید قربان. یہ عزت رسول دا ایسا معاملہ ہے کہ یہ چیز رہے گا نہیں ویندی. اللہ تبارک و تعالی ایسے بندے کو بھی اس عالم دنیا دے اندر اور آخرت دے اندر مرتبہ اور مقام عطا فرما چھوڑے دے. تو اور میرے امام نے فرمایا کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں، فما علیہ الا البلاغ.